فرمایا میرے پاک پیغمبر دے سینے تے قرآن لے جا. اللہ دا قرآن آیا. فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اللہ پاک نے بڑی پیاری گل کی تھی. او مومنو کہڑے مومن جڑے کتاب قرآن مجید تے ایمان لے کے آنے والے, او ایمان والے مومن کہڑے نے جڑے پہلیاں کتاباں تے ایمان رکھ دے نے, جڑے اللہ پاک دے پیغمبراں تے ایمان رکھ دے نے, جڑے جہنم نو بھی من دے نے, جنت تے بھی ایمان رکھ دے نے, پل صراط نو بھی من دے نے, میدان محشر نو بھی من دے نے. اے سارے دے ساریاں چیزاں تے ایمان رکھن والے مومن تے ایمان والے مسلمان نے. اللہ پاک نو انہاں نو خطاب کر رہے نے. اللہ نے انہاں نو مخاطب کیتا ہے. کائنات دے رب نے ساری کائنات دے لوگاں نو نہیں جے اعلان کیتا, صرف کلمہ پڑھن والے ایمان والے مومن مرد عورتاں نو حکم ہو رہا ہے. فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام. اللہ پاک فرمان دیو مومن مردو سن لو, کلمہ پڑھنے والے سن لو, میں رب نے تواڈے تے رمضان مبارک دے روزے فرض کر دیتے نے. اللہ دی تساں فرض کیوں کیتے؟ فرمایا تواڈے تے آن تو پہلے لوگاں تے بھی فرض کیتے, تواڈے تو پہلے میں انبیاء تے فرض کیتے, آپ نے پیغمبراں تے رسولاں تے فرض کیتے, تواڈے آن تو پہلے میں انبیاء تے فرض کیتے روزے, تواڈے آن تو پہلے نہ اپنے ولیاں تے روزے فرض کیتے. اللہ پاک دس رہے نے تاکہ تساں بھی روزے رکھنے نے. اللہ سونے روزے رکھاں دے تے ملے دا کی. فرمایا لعلکم تتقون. تسی روزے رکھو دے تقوی والے بن جاؤ دے, تسی روزے رکھو دے اللہ پاک کو ڈرن والے بن جاؤ دے. اور روزے دا بڑا اجر, روزے دا بڑا مقام ہے. گل شہری تو شروع ہوندی ہے, روزہ شہری تو شروع ہوندا ہے. آمنہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس ویلے شہری دی اذان شروع ہو جائے, ادھروں امام نے کہہ دیتا ہے, مؤذن دی آواز کنا اندر پہ گئی, کہہ رہا اللہ اکبر اللہ اکبر. فرمایا تہاڈا روزہ بند ہے, تسی اس تو اگے کھا پی نہیں سکدے جے. ہاں اسلام نے انہی کو اجازت دیتی ہے, جڑا تیرے ہاتھ دے اندر لقمہ ہے اے تو کھا لے, جڑا تیرے منہ اندر لقمہ چبا رہا ہے اینو بھی کھا لے, تیرے ہاتھ دے اندر پانی دا گلاس ہے اے بھی پی لے. اے نہیں کہ ادھر اذان شروع ہوگی تے بندہ ستا بیٹھا تے اٹھ کے بہ گیا, آندا جی اذان ہوندیا ہوندیا میں کھانا کھا لادا. جویں افطاری دا خیال ہوندا ہے ادھر مسجد ایمان دی آواز آئے اللہ اکبر اللہ اکبر, ادھر افطاری کر لیندا. یعنی کہ تیرے روزے دا ایتھے روزہ رک گیا, ایتھے تیری افطاری ہے. اور جس طرح افطاری تو کردا پے میں تیرا روزہ بھی پابند ہے, تیری انج سحری دا بھی تو پابند بن جا. اللہ دے پاک پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, مسند احمد دی حدیث ہے, میرے آقا فرماندے نے تسحروا فَإِنَّ فِي السَّحُورِ بَرَکَةً. اللہ پاک نے بہت ساری برکتاں اٹھا لیا, اللہ نے بہت زیادہ برکتاں اٹھا لیا, جمع کر لیا. اللہ پاک نے سحری اندر برکتاں رکھ دیتیاں نے. حضرت صاحب سحری تے ہر حال اندر کرنی ہے, سحری ضرور کرنی ہے. اگر تیرا دل نہیں کرتا سحری کرن تے ایک دو لقمے ضرور کھا لے. اگر لقمہ کھانتے بھی سحری دل نہ کرے
تیرا نیت روزہ رکھن تے آ تو روزہ رکھنا ایک دو گھٹ پانی دے ضرور بھر لے اللہ دے پیغمبر نے دس دیتا ہے کہ اللہ پاک نے تواڈی ساری اندر بہت زیادہ برکتاں نو جمع کر دیتا ہے اللہ پاک نے برکتاں رکھ دتیاں نے اس واسطے صحابہ کرام گھر دے اندر کوئی بیمار ہوندا اونوں بھی اٹھا لیندے اپنے نال بٹھا لیندے سحری کھوا دیندے اے سحری دی برکت دی وجہ کر کے اللہ پاک شفا عطا فرما دیندا اور کوئی بیمار بندہ تو سن لو مسئلہ سمجھ کے لے جاؤ کوئی میری ماں بہن بیمار تے مسئلہ یاد کر کے لے جاؤ نا ہر حال اندر سحری ضرور کھایا جے سحری دے اندر اللہ پاک نے بڑی برکت رکھ دیتی ہے اے سحری کھان دی وجہ کر کے اللہ پاک تینوں شفا عطا فرما دیندا اپنے بچیاں نو بیدار کریا کر سحری دے ٹائم تے جس طرح 7 سال دا بچہ ہو جائے نماز دی تلقین کریدا انہیں اپنے بچیاں نو روزے دی بھی تلقین کریا کرو اپنے بچیاں نو بھی سحری کھلایا کرو جیڑا بندہ سحری کھا لیندا اندے رزق اندر اللہ پاک برکت پا دیندے نے اندے روزے اندر اللہ پاک برکت پا دیندے نے اندے بدن اندر اللہ پاک برکت پا دیندے نے اندے چلن دے اندر اللہ پاک برکت فرما دیندے نے اندے بولن اندر اندے کلام کرنے اندر عرش والا رب برکت پا دیندا جے حضرت صاحب برکت چاہندے ہو تے ساری دے ٹائم ضرور کھانا کھایا کرو نا آمینہ دے لال امام کائنات جناب محمد سارے درود پڑھو نا یار اے درود آپا نبی پاک دی ذات گج وج کے پڑھیے نا لوگاں دے جھوٹے پیر لوگ مردے پھردے نے انہاں دی خاطر جان دیندے نے انہاں دی خاطر اپنا مال قربان کیتی جاندے نے حضرت صاحب انہاں دی خاطر اپنی جان قربان اپنا ایمان لٹائی جاندے نے اور تیرا تے حقیقی پیر ہے تیرا تے سچا پیر ہے تیرا تے پیر بھی ہوئے جڑا آسمان والے نے بنا دیتا ہے اس پیر دا کلمہ پڑھیا اس پیر دی مرید اصل پیر بھائی قرآن و حدیث اندر دیکھیا جائے نا آپا بیٹھے ہاں حضرت صاحب اصل پیر بھائی آپا نبی پاک دی ذات ایک واری درود پڑھو دینا اللہ پاک 10 گناہ معاف فرما دیندے نبی پاک دی ذات ایک واری درود پڑھو دے اللہ پاک 10 رحمتاں دا نزول فرما دیندے سونے پیغمبر دی ذات ایک واری درود پڑھو دے اللہ 10 درجات بلند فرما دیندے کتنا پیارا مومن بندے دی عظمت شان ہے کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے بالکل سستی نہیں بیٹھنی چاہیے سست ہو کے نہیں بیٹھنا اے اللہ پاک دا مہمان آیا ہے صحیح معنی اندر قدر کرنی صحیح معنی اندر احترام کرنا ہے اور کسی دا مہمان آ جائے نا اسی بڑی پیاری مہمان نوازی کرنے اسی دے ہوندے نخرے بھی برداشت کرنے آنے حضرت صاحب دسو تے سیدھا تسی کھاؤ دے کے تسی پیو دے کے اور تیرا مہمان دنیا تے رہن والا ہے عام مہمان ہے اور ساری کائنات دا الہ ہے مشکل کشا ہے حاجت روا ہے اوندا مہمان تیرے گھر اندر موجود ہے جو تو عزت کریں دا جو آج تعظیم کریں دا جو احترام کریں دا اللہ دے مہمان نے جا کے اومے ہی دسنا اللہ پاک لو بلیکھے اندر نہ رہ جائیں میری ذمہ داری تیرے تک پیغام پہنچا دینا میں بعد پیغام پہنچا چکیا میں پہلے پچھلے جمعے اندر بھی دس چکیا اللہ دے مہمان دے حوالے نال آؤ پھر دس چکیا صحیح معنی اندر قدر کرو اس مہینے اندر زیادہ تو زیادہ عمل کرن دی کوشش کرو نیک عمل کرو اللہ دے قرآن دی تلاوت کرو رمضان دے روزے رکھو صدقہ خیرات کرو استغفار کرو کثرت دے نال اللہ پاک دے قرآن دی تلاوت کرو امام کائنات جناب محمد سارے نہیں پڑھے یار امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی سچی تے سچی زبان جو ارشاد فرمایا میرے پیغمبر فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی المسحرین
بڑی پیاری حدیث ہے، تسی غور کریا جے ذرا ایندا معنی کی بندا ہے؟ اللہ پاک درود پڑھدے نے اپنے بندیاں تے نہیں ایندا معنی اور انداز نال کیتا جائے گا، ساری دا وقت ہوندا ہے اللہ پاک اپنے بندیاں نو معاف کرتے پاؤندے نے تے انہاں دی ساری دے اندر اللہ پاک برکت پا رہے ہوندے نے۔ تیسرا معنی فرشتیاں دا بندہ ہے، ساری دے ٹائم اللہ پاک دے فرشتے تیرے واسطے ساری کرنے والے دے واسطے دعا کردے نے، اے کہہ رہے ہوندے نے عرش والے اللہ اے تیرا بندہ صبح صبح کھانا کھا رہا ہے، انہیں سارا دن میری حفاظت کرنی ہے، انہیں سارا دن کوئی چیز نہیں کھانی، انہیں سارا دن کوئی چیز نہیں پینی، اسی روزہ جو رہنے واسطے بخشش دی دعا پہ کردا ہے۔ حضرت صاحب سیری کرنی ضرور ہے۔ آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی سچی تے سچی زبان چ ارشاد فرمایا، اے روزہ نہ روزہ جڑا ایندا بڑا مقام تے بڑا جرے، میرے آقا فرماندے السیام جنت، میرے آقا فرماندے قیامت دا دن ہوئے گا، اے بندے کا آڈر ہو چکیا جہنم ول جا رہا ہے، اگے روزہ آ جائے گا حسین، اے روزہ جڑا ہے مضبوط ٹال دی طرح انج اگے کھڑا ہو جائے گا، ایک دے کھڑا ہو جائے گا تینوں جہنم تو بچا لے گا، صرف تیرے سامنے کھڑا نہیں ہوئے گا، اے جہنم تے تیرے درمیان ٹال بن جائے گا، اے صرف ٹال نہیں بنے گا بلکہ میرے آقا فرماندے نے روزہ جڑا ہے اے روزہ اللہ پاک دے ہاں سفارش کرے گا، اے روزہ بول کے کہے گا حضرت صاحب روزے نے تیری سفارش کرنی ہے، اپنے روزے دی قدم قدم دی حفاظت کریے، اے رمضان مبارک دا مہینہ قسمتاں والیاں نوں نصیب ہوندا ہے، خوش نصیب لوگاں دی قسمت اندر آندا ہے، حضرت صاحب نے حفاظت کریا جے انہیں تہاڈا سفارشی بننا ہے۔ کنے زیادہ قیامت والے دن لوگ ہون گے جنہاں دی سفارش صرف روزہ ہی کرے گا، اے روزے دی وجہ کر کے اللہ پاک دی جنت اندر داخل ہو جان دے۔ حضرت صاحب امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جنت دے 8 دروازے نے، میرے آقا فرماندے ایک دروازہ جن دا نام باب الریان رکھ دیتا گیا ہے، ایک دروازہ جن دا نام باب الصیام ہے، یعنی اس دروازے تو گزرن دے صرف اور صرف روزے دار ہی گزرن دے، ایک نہیں ہو سکتا کوئی بندہ سوچ لے قیامت دا دن ہوئے گا بابا جی آدم علیہ السلام تو لے کے اور قیامت دیاں دیواراں تک آخری آدمی تک جتنے بھی لوگ ہوں گے میدان محشر اندر موجود ہوں گے، جن دا دل کرے گا رب دی جنت اندر داخل ہو جائے گا۔ حضرت صاحب انصاف دا دن ہوئے گا، اپنی مرضی دے نال اونی دیر تک کوئی بندہ قدم ہلانے دی جرت نہیں کرے گا، کوئی بندہ قدم ہلانے دی ہمت نہیں کرے گا جنی دیر تک اپنے 5 سوالاں دا جواب نہ دے سکیا۔ عرش والے رب نے پوچھ لینا ہے او دس میرے بندے تینوں زندگی دیتی کتھے گزار کے آیا، تینوں جوانی دیتی کتھے گزار کے آیا، تینوں مال دیتا کتھے گزاریا، تینوں مال دیتا کتھے خرچ کیتا، تیرے کول مال آیا تے کتھوں آیا؟ عرش والے رب نے سوال کر لینا ہے۔ میرے آقا فرماندے نے فرشتہ آواز لائے گا، فرشتہ کہے گا یقول الصیام، اور روزہ رکھنے والے کہڑے لوگ نے جڑے روزہ رکھنے والے ہون دے انج کر کے ہاتھ اٹھا لیندے، ہن کوئی بندہ یہ نہ سوچے میں تے ہاتھ اٹھا لا دا، صرف وہ بندہ میدان محشر دے اندر ہاتھ اٹھائے گا جڑا روزے رکھدا ہویا، اے اللہ پاک دی طرف فرشتہ اعلان کر رہا ہے، اے فرشتہ جس ویلے اعلان کرے گا بندے ہاتھ اٹھا لینے، اللہ پاک دی طرف فرشتہ کہے گا اور روزے دارو اے باب الریان دروازہ جڑا اے صرف اور صرف روزے داراں واسطے خاص کر دیتا گیا ہے، ایتھوں داخل ہوندے جاؤ رب دی جنت اندر چلے جاؤ۔ اے مہینہ رمضان دا، اے مہینہ قرآن دا بڑی عظمتاں والا مہینہ ہے، اے روزہ جڑا بندہ رکھدا ہے اج روزہ رکھ لو مشقت تکلیف برداشت کر لو، حضرت صاحب کے آمد والے دن تہاڈا سفارشی بن جائے گا۔ آمینہ دے لال امام کائنات جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, फरमाया जरा बंदा रोजेदार दे अफ्तारी करवा देवे, रोजेदार दी सैरी करवा देवे, ज्यादातर ते अफ्तारी दे मुतल्लिक जरा बंदा अफ्तारी करवा देंदा है, चाहे खजूर नाल करवाई सो यार तेनों खजूर भी मयसर नहीं आई तो पानी दे के घुट नाल किसी दी अफ्तारी करवा देती है। रोजा रखने वाले ने भी अल्लाह ने उन्हें सवाब दिता, बराबर दा तैनूं भी सवाब अता फरमा देता है। तेरे वास्ते बड़ा मुकाम है, तेरे वास्ते बड़ा अजर है। हजरत साहब इस वास्ते रोजे दाया नहीं करने, रोजे ते रखने रखने ने। आमिना दे लाल इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, तीन बंदे आते खुश नसीब ने जिन्हां दी दुआ अल्लाह पाक रद्द नहीं करदा। इन्हां विचों एक बंदा इमाम आदिल हुक्मरान इंसाफ करने वाला, दोवां दे दरम्यान इंसाफ कर देता। जिद्दां भी कोई फैसला इहदे कोल आंदा सी इंसाफ दा पहलू कायम करदा सी, अपनी बरादरी वाले नूं तरजीह नहीं देंदा सी, अपने रिश्तेदार यार ते बेली नूं तरजीह नहीं देंदा सी, अपने डेरेदार ते हमसाए नूं तरजीह नहीं देंदा सी, तरजीह देंदा सी ते नबी पाक दे फरमान नूं इंसाफ दा तराजू कायम करता रहा। जेरी भी दुआ करता है अल्लाह पाक दी दुआ रद्द करता ही नहीं था, अल्लाह दी दुआ नु शरफ कबूलियत अता फरमा लेंदे ने। आमिना दे लाल इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दूसरे बंदे दी निशानदेही फरमाई। मेरे आका फरमांदे ने जेरा बंदा रोजेदार है, ए नहीं कि रोजेदार बंदा जेरा सिर्फ अफ्तारी दे टाइम दुआ करे कबूल है, ओ यार तेनों ते किसी ने भलेखे अंदर पा देता है। नबी पाक का फरमान मेरे सामने वे मैं तेरे सामने रखना चाहना, सोने नबी फरमा देता है रोजेदार बंदा जिदों भी दुआ करदा है अल्लाह पाक दी दुआ नो रद्द कर दे नहीं दे। आमिना दे लाल इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, तीसरा खुश नसीब बंदा है तेरा मजलूम है, मजलूम जिदों भी दुआ करदा है अल्लाह पाक दी दुआ नु रद्द कर दे नहीं दे। आमिना दे लाल इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, फरमाया अल मरअतु इज़ा सल्लत खमसहा। हजरत अनस बयान करते हैं बड़ी प्यारी हदीस सोने नबी दी है, सिर्फ और हदीस औरतां दे वास्ते आ, ये अमल करने वास्ते सिर्फ और हदीस मेरी मामा बहनों दे वास्ते खास है। और सुन लो तुसी भी सुन लो ना, मेरी माओ ते मेरी बहनों तुसी भी सुन लो। मैं इस हदीस नूं पढ़िया बार बार पढ़ता रहा, मैं क्या साडियां मावा बहना किडियां खुश नसीब ने। इस हदीस पाक दे अंदर इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, जेरी औरत चार काम कर दिए पाबंदी दे नाल कर दिए, चार कम्मां दा ख्याल रख दी अल्लाह पाक इस औरत दे वास्ते जन्नत दे अठे दरवाजे खोल देगा। सुबहान अल्लाह कितनी प्यारी हदीस है। आमिना दे लाल इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पहली बात दसी और जरा अमल पाबंदी नाल कर दिए, पांच नमाज़ां पढ़ दिए, फरमाया दूसरा अमल रमजान मुबारक दे रोजे रख दिए, तीसरा अमल सोने पैगंबर फरमाते ने आपने जिस्म आबरू की हिफाजत कर दिए, तीसरी चौथी के आखिरी बात इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आपने हमद तो फरमा बरदारी कर दिए। चार कर्म करने वाली बीबी दे वास्ते अल्लाह पाक क़यामत दा दिन होएगा जन्नत दे अठे दरवाजे ही खोल दे।
اور میری ماں بہنوں تسی تے بڑیا خوش نصیب دے کام تسی چار کرنے نے جنت دے 8 دروازے کڈے واسطے کھل جانے نے اللہ پاک دے قرآن نے بڑیاں پیاریاں باتاں دسیاں نے ایک جگہ تے اللہ پاک نے مرداں دا تے عورتاں دا کٹھا ہی تذکرہ کر دیتا ہے میں صدقے جاواں قرآن دی عظمت دے شان تو فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والمحاسنین والمحاسنات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما تسی اندر ترجمہ سنو تے پاک باد دل ہو جان ترجمہ سنو تے ایمان اندر اضافہ ہو جائے اللہ پاک فرماتے نے بے شک مسلمان مرد مسلمان عورتان اللہ نے تقسیم دیکھو کتنی پیاری کیتی ہے اللہ پاک نے اس مقام تے مردان دا تے عورتان دا تذکرہ برابر برابر دا کر دیتا ہے جنہیں اللہ پاک نے مردان تے عورتان دا جسم برابر برابر بنا دیتا اللہ نے تو ہاتھ بھی عطا کیتے اللہ نے دو اکھاں عطا کیتیاں اللہ پاک نے دو کان عطا کر دیتے اللہ پاک نے دو پیر عطا کر دیتے تے اللہ پاک نے سر ایک کیوں دے دیتا ہے اللہ نے سر اس واسطے کر دیتا ہے ایک سر ایک رب کے جھکایا جائے گا دوسرے کے نہیں جھکایا جائے اللہ کی تقسیم کتنی پیاری بندہ جائے نا بازار اندر جتی لین واسطے انہوں آخیے نا جا کے حضرت صاحب ذرا جتی پہ بہاؤ بوٹ لینے نے یا چپل سینڈل پتا کی کر دیں 1 لیٹر دکھا دیں دوسرا وہاں نے دوسرا نہیں وہاں دے آدھے حضرت صاحب ایک للو آپ ایک ہی پیر چ پا کے آخی دا جی ٹھیک ہے دے دو دوسرا بھی لیا دیں نہیں وجہ کی ہے اللہ پاک فرماندے میرے پیارے بندے تو لتر ایک ویکھیا تے دوسرا میں لے آئے تو سمجھ گیا ہے اللہ نے پیر برابر دوویں ایک جیسے بنا دیتے نے سبحان اللہ اللہ پاک دی تقسیم کی دی پیاری ہے سبحان اللہ تیرے نام تو ہوا قربان اللہ زمین آسمان تو بنائے نے سبحان اللہ چند سورج چمکائے نے سبحان اللہ فرمایا بے شک مسلمان مرد مسلمان عورتاں مومن مرد مومن عورتاں میری فرما برداری کرنے والے مرد میری فرما برداری کرنے والی عورتاں سچ بولنے والے مرد سچ بولنے والی عورتاں اللہ پاک فرما رہے نے صبر کرنے والے مرد صبر کرنے والی عورتاں آج جیتے انتصاری اختیار کرنے والے پیارے مرد آج انتظار اختیار کرنے والی عورتاں فرمایا سچ بولنے والے مرد سچ بولنے والی عورتاں صدقہ خیرات کرنے والے مرد صدقہ خیرات کرنے والی عورتاں فرمایا والصائمین والصائمات روزے رکھنے والے مرد روزے رکھنے والی عورتاں اپنے آپ جسم کی حفاظت کرنے والے مرد حفاظت کرنے والی عورتاں اللہ پاک دا کثرت دے نال ذکر کرنے والے مرد ذکر کرنے والی عورتاں اللہ سونیا اے مسجد محمدی اندر آنے والے آندے نے اے سارے کم اسی کران دے پابندی دے نال اے سارے کم اسی اپنی زندگی اندر داخل کران دے ملے تاکہ اللہ دا
قرآن کہتا ہے فرمایا لہم مغفرتم واجرن عظیما اللہ پاک فرماندے نے میں تواڈے واسطے بہت زیادہ اجر عظیم تیار کر دیتا ہے اللہ پاک کو یعنی کہ جن دی لمٹ نہیں نہ لمٹ ہے اللہ پاک نے اللہ تانوں اجر دینا ہے اپنی زندگی اندر سارے کام ملا ہونا آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصیام والقرآن یشفانی للعبد حدیث بڑی پیاری ہے میرے آقا فرماتے قیامت کا دن ہوئے گا روزہ اللہ پاک کے سامنے آ جائے گا روزہ سفارش کرے گا روزے نو پوچھا جائے گا اور تیرا تو میرا مہمان بن کے دنیا تے گیا سے اور میرا سیام میرے رمضان اور میرے روزہ داستے سے دس بندے دی سفارش کرنا چاہنا ہے اے سفارش کرے گا آخر اللہ سونے تیرے کہن تے انہیں مینو رکھیا انہاں پابند بنیا ساری دیہڑی کھاتا پیتا نہیں دا انہیں ساری دیہڑی گالی گلوچ نہیں کہتے کسی دے نال لڑائی ہو جاندی سی تے بول پیندا سی آندا سی انی صائم حضرت صاحب میرا روزہ ہے تسی مینوں گال کر دیو میں تھانوں گال نہیں کرنی میرا روزہ ہے تسی فلانے بندے دی میرے سامنے غیبت تے چغلی پہ کر دیو میں تواڈے سامنے کوئی گل نہیں کرنی میں اون دے بارے گل بھی نہیں سننی اے سندا کیوں نہیں دا پیا انی صائم اے آندا میرا روزہ ہے ان روزے دی حفاظت کیتیاں قیامت میں روزہ انو جہنم کو بچا لے گا جہنم تے حفاظت کر لے گا رب دی جنت اندر داخل کر لے گا دوسری بات سنے نبی روزہ بڑا پیارا ہے حضرت صاحب روزے رکھیا کرو قسمت دے نال رمضان آندا ہے پچھلے رمضان اندر کنے لوگ سن ساڈے نال روزے رکھے انہاں ساریاں بھی ساڈے نال کیتیاں افطاریاں بھی نال ساڈے پیندے رہے نمازاں ساڈے نال پڑھدے رہے پر ہن ساڈے درمیان کوئی نہیں دے دن دا روزہ تے من دا روزہ دن دا روزہ تے من دا روزہ تے روزہ پورے بدن دا روزدار تے بھائیو وسدا جمی کرم دا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے آقا فرماندے نے الصیام والقرآن یشفانی للعبد بندے دی سفارش میں روزہ کرے دا انہیں قرآن دی کرے دا ادھر قرآن آ گیا بندے دی سفارش کرنے واسطے قرآن کی آندا ہے قرآن بول گیا کہ اللہ سونے میں ساری دنیا نالو تیری اللہ کتاب تیری افضل کتاب صاحب میں نے دنیا اندر بھیجیا سی رمضان دا مہینہ آ جاندا سی تیرا بندہ صبح دے ٹائم دی مینوں پڑھدا سی دو دن نماز پڑھدا سی پھر میری تلاوت کردا سی عصر دی نماز پڑھدا پھر میری تلاوت کردا مغرب دی نماز پڑھدا پھر میری تلاوت کردا عشاء دی نماز پڑھدا سی تے قیام واسطے کھڑا ہو جاندا سی اے تیرا بندہ نماز اندر مینوں توجہ نال سندا رہیا جمعے دے اندر مینوں توجہ نال سندا رہیا اللہ مینوں پڑھدا بھی رہا میرے تے عمل کرتا بھی رہا ہے رات دے قیام اندر نماز تراویح اندر بھی مینوں سندا رہیا اللہ نے سستی دا مدارا نہیں کیتا سی یشفانی للعبد اے بندے دی سفارش قرآن کرے گا اللہ دی سفارش قبول فرما دے گا اللہ نو جنت عطا فرما دے گا حضرت صاحب قرآن دا بڑا مقام ہے جویں قرآن ساری کتاباں تو اللہ تے افضل ہے ایویں نو پڑھن والے بھی دنیا اندر اللہ تے افضل ہے نبی پاک دی حدیث کہہ رہی ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویدع بہ آخرین
العالمین فرمایا دنیا اندر میری کتاب پڑھنے والے بھی اللہ تے افضل نے پڑھان والے بھی اللہ تے افضل نے حضرت صاحب قرآن تے عمل کریا کر تورات زبور انجیل بھی پر وکھرا شان قرآن دائے تورات زبور انجیل بھی پر وکھرا شان قرآن دائے رب چایا ذمہ حفاظت دا ایک فیصلہ رب رحمان دائے ایک حرف دل کے تعمیل دے ایک حرف دل کے تعمیل دے نال عزت بھی بے بہا مل دے قرآن شفا دا نسخائے نسخہ بھی اطمینان دائے تورات زبور انجیل بھی پر وکھرا شان قرآن دائے جڑے نال قرآن دے پیار پا گئے نے سو رب دیو جگ تے چھا گئے نے وزارتاں کرسیاں نالوں ود کے وزارتاں کرسیاں نالوں ود کے اونچا مرتبہ کاریے قرآن دائے صدق اللہ العلی العظیم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين